سورۃ فاتحہ مع صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، ناز علی مظہر العجائب، تجدہون اللہ کا فی النوائب، کلو ہم من وغم من سین جلی، بعظمتک یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد، بولایتک یا علیو یا علیو یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ رحیم اللہ محمد و آل محمد واسطے بانیان مجلس سے ازادہ فرش ازا بچھایا قبول فرما، بانیان مجلس سے ازا کنال پتران بھرامان دے آباد شاد فرما، بانیان دے رزق مالج برکت عطا فرما، ان ذکر پاک جائیں جائیں جتنا حصہ ملائے مالک اجر عظیم عطا فرما۔ رحیم اللہ محمد و آل محمد واسطے میرے بھائی راشد عباس کو نال پتران بھرامان دے آباد شاد فرما، بھائی اظہر عباس شاہ صاحب دی زبان کلام میں اضافہ فرما۔ رحیم اللہ محمد و آل محمد واسطے جو بے اولاد نرینہ عطا فرما، جو بیمارن شفاء کاملہ عطا فرما۔ رحیم اللہ جو تنگ دستن تنگ دستیاں دور فرما۔ رحیم اللہ محمد و آل محمد واسطے جتنے مرد پردہ ٹر کے ان دعا دیہات چاہ کے بیٹھن تمام دامن امید پر فرما، پر فتن دورے ہر شریف دی عزت پردہ محفوظ فرما۔ لکھن دی کا دعا بھی ودیے، آمین بھی ودی ہونی چاہیے۔ مالک پردے علیہ امام دا جل ظہور فرما، جل ظہور فرما۔ الہی دعائیں ہماری قبول، بے حق علی و بے حق بطول۔ الہی دور کر دے ہمارے تمامی رنج و محن، بے حق صدقہ پانجتان۔ صلوات سارے مل کے جا پڑھو۔ حکم آئی بھائیاں دا حکم دی تعمیل تھی گئی، جناب دے چہران دی زیارت بھی تھی گئی۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، گھرے وطن سادہ صرف دعا گھرنی ہوں دی ہے۔ پاک ممبر مجلسہ میں بھی جنڈو بانج کے پڑھنی ہیں، اتھا بھی حاضری ضروری ہے۔ مولا تو کو وسدہ رکھے، اجازت ہوئے تو میں بالکل مختصر جن ڈیوٹی، ضروری نہیں کہ جتنا یاد ہے سارا پڑھا، بس دو چار بزرگان دے شیر ہوندے بعد ایک قصیدہ یا ایک ڈیٹ بند پڑھنا۔ صلوات سارے مل کے جب پڑھو۔ بھائی اور انہیں پڑھ دے بیان 13 رجب دے حوالے نال بہت سونا سرکار دی آمد بیان کیتی نے، ان ساری تقریر دا خلاصہ میں تو کچھ 4 سطریں سنویں نا، وہ بھی بزرگان دے فرمندران دین۔ کل عیسیٰ دی پیدائش کیتے بیت اللہ دے وچ جا کہنائی، بسم اللہ کران زندگی دراز ہونے۔ کل عیسیٰ دی پیدائش کیتے بیت اللہ دے وچ جا کہنائی، جداں جناب عیسیٰ دی والدہ جناب مریم ٹوری بیت اللہ لے پاسے، آواز ہاتھے فائی لا لا یا مریم، مریم زچا کھانا نہیں عبادت کھانا ہے۔ بسم اللہ کران نبی دی اماں ہٹائی گئی ہے، علی دی اماں بلائی گئی ہے۔ بسم اللہ کران زندگی دراز ہونے۔ کل عیسیٰ دی پیدائش کیتے بیت اللہ دے وچ جا کہن ہائی، در بند ہائی کاندھ کو آگ پھٹے، جبریل کو بھی اطلاع کہن ہائی۔ کیوں مریم خالی والائیے، ہے گال صفا خفیہ کہن ہائی، عیسین دا پتر علی کوئی نہ، عیسین دی نوح سیدہ کہن ہائی۔ بسم اللہ کران ہاتھ بلند کر کے حیدری۔ جداں فاطمہ بنت اسد آئی، علی دی اماں، جداں فاطمہ بنت اسد آئی کعبے والے پاسے، اینگر تو کر آگاہ دیواں، ہر کندھ کعبے دی بول اٹھی، آسین میں تے کو راہ دیواں۔ بسم اللہ کران زندگی دراز ہونے۔ خوشی وچ جو ضد کر کے غمی لینے، خوشی وچ جو ضد کر کے غمی لینے، جڑی شہرہ لینے نکمی لینے، نبی جین دے پتران دی بنیا سواری اندے نال کوفے دے کمی لینے۔
ہاتھ بلند کر کے سارے بالکل نواں قصیدہ دو شعر جناب کو سناونے تے ان دے بعد ایک جدے بند پڑھنے سلوات سارے مل کے جب پڑھو سمجھاواں میں کہ دنیا کو کیا عظمت پاک علی دی ہے بسم اللہ زندگی دراز ہونے مولا دعا کو وسدہ رکھے بالکل نواں قصیدہ 13 رجب دے حوالے نال اچھا اساں بزرگ بھی میں ہن تے اساں بھی اگتے ہی میں جھنڈیر خاندان جے تک اساں کوئی 10-15-20 منٹ ادھا گھنٹہ الاؤنا تو سارا علاج ٹھیک نہیں تھا لیکن میں کہیں کو انتظار نہیں کرایا فوراں نہیں سمجھاواں میں کہ دنیا کو کیا عظمت پاک علی دی ہے سمجھاواں میں کہ دنیا کو کیویں سمجھاواں تے کجو علی کیا ہے علی کوئی ووٹاں دا بڑا امام نہیں علی کوئی بندیاں دا بنایا امام نہیں علی اللہ دا بنایا امام ہی بسم اللہ کرام پیٹ ملہ دا ثواب ہوئے میرا دادا استاد بابا غلام علی لنگاؤ فرمے دران دیاں او پیر نہ بناؤ جڑا دیاں کرے حجامت راتی کرے امامت او پیر نہ بنا بسم اللہ سمجھاواں میں کہ دنیا کو کیا عظمت پاک علی دے ہے تہی تیرا رجب کو کعبے وچ تہی آمد پاک علی دی ہے زندگی دراز ہے نہیں میں توڑتے ہی دکھنا ایک تم میں کہیں کو تکلیف نہیں تھی بھئی اٹھو تے نیڑے تھی اب تے ان دے باوجود یہ دی ہون سردی کوئی نہیں جو بندہ کچھا ہاتھ لکا رہا ہے پا باوے زندگی دراز انہیں 13 رجب سرکار دی آمد ہوئی کعبے کوئی تشریح نہیں شیر پڑھدا ہاں بھائی جد 13 رجب دی تیئے مہدر دی در پئیے جد 13 رجب دی تیئے کعبے ماہ دردی بیٹھی رب دا شکر کریں دی ہاتھ بلند کر کے حیدری ایویں نہیں بتانے بسم اللہ کراں اجاں تو شروع ہے مجلس ہن شروع تھی ہے دوجا چوتھا ذکر پڑھدا پے تھکنا نہیں آؤ میں تے کو دساواں ساڈا پیر جناب امیر حسنین دا بابا کعبے دا کعبہ نبیاں دا مشکل کشائی دساونا چاہنا کیڑے کیڑے نبی دی کتھاں کتھاں امداد کیتی تھا بے آدم کو ملے نئے انو دا میرا بچے نئے آدم کو ملے نئے انو دا میرا بچے نئے دور دا جلوہ دکھے نئے حیران نہ تھی اے ملا تو عنایت پاک جلی دی ہے بسم اللہ کران زندگی دراز ہونے آباد دو انشاءاللہ بہت سونا سن دے پہ وطن تیری وڈی داد بڑی داد ہے زندگی دراز ہونے حدیث پاک سرکار محمد مصطفیٰ دا فرمانے کہ جن دل علی دی محبت نہ ہوئے جنت دی خوشبو نہیں آ سکتی بابے اور فرمیندران دیان ملا بھاویں کعبے دی چھت مرے بھاویں کعبے دی چھانت مرے اگر علی دی محبت نہیں تو جنت دی خوشبو نہیں آ سکتی تاؤں تو میں پیادہ ہاں بے جیڑا جیڑا اندے تو دورے سارے دا سارا کولے جیڑا جیڑا اندے تو دورے سارے دا سارا کولے انسان نہیں یو چھوڑے ناراض خدا ہے او دے لعنت پاک نبی دی ہے بسم اللہ ہاتھ بلند کر کے حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری
پنجواں نعرہ حیدری زندگی دراز ہونے مولا تو اکو وسدہ رکھے بلا چے پڑھوں زندگی دراز ہونے ہاں بھئی جڑا جڑا اندے تو دورے سارے سارا کوڑے انسان نہیں او سورے ناراض خدا ہے او درتے لعنت پاک نبی دی ہے اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے ہوئے اے او ذاکری جڑے قبراں والے لکھ گئے میں ان دے بغیر اگر نہ پڑھا یہ نہیں جو ہکو قصیدہ دے باقی بھی ڈھیر ہیں لیکن میرا دل تھردا ہے جڑے ویلے میں پڑھانا کیونکہ بزرگاں والی ذاکری دے بغیر ساری ذاکری نامکمل ہے بسم اللہ کرام زندگی دراز ہونے بس ایک شعر ہی پڑھنا ہے اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن چن کے او پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن چن کے او پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن چن کے پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن چن کے پر بنائے ہوئے نے اساں دنیا کوئی یاد ہے توفیل شریف والے سارے پیر اساں دنیا دے وچ کوئی یاد ہے گولے شریف والے سارے پیر کوئی یاد ہے سارے پیر کندھا ٹورین کوئی یاد ہے سارے پیر مردیاں بیڑیاں تاریاں آؤ مجلس حسین چال تے کو جھڑی نساوے جو سارے پیر کام کیڑا کریں پر بڑھائے ہوئے نے جنا ٹھو کر قدم دے مار کے مردے جوائے ہوئے زندگی دراز ہو خیبر دا میدان نبیان دے سلطان لیکن ہیں پریشان پریشان کیوں ہیں وعدہ ہے 40 دیواریں دا بسم اللہ کرا 39 گزر گئے شام آتھائی اب مرید عباس لنگا آتھائی شامی آتھائی تے فوج راشن تے جلوہ فگن آتھائی ہاں بسم اللہ کرا آندے تے ایویں ہیں نا سی کیا بات زندگی دراز ہونے نبیان دا سلطان یہی آنکھاں والی ملک دارائندہ نانا حسن حسین دا مسلح تے آئے دعا منگی پالنے والا مدد فرما دعا منگی نبی نے یعنی کہ یا اللہ مدد آواز ہاتھ بھائی میرا محبوب پڑھنا دے علیانا ساد علی کو میری نویکلی مدد دنا ہے علی نالے اعلان کر دے کالا علم اوکو دے سان جڑا مردو سی بسم اللہ کرام زندگی در میرے توجہ میں دو کالا علم اوکو مل سی جڑا مردو سی چاچا میر افضل راکٹا تھائی یہ مرد علی دعا سن کے ہر کہیں اپنے اپنے مسلح کا چھج پائن ساری رات مسلح تے بہ کے دعا منگ دے رہے ہیں جو شالا اللہ مکال ساکو ملے وہ دھات تے دے پیر سکھ دے مار گئے جو اللہ مساکو ملے ملیا جو سارے پیر کوئے تہوں سڑ دے ہیں بسم اللہ کرام زندگی دراز ہونے بابی اوری فرمیندران دے چلی می دیوار نبی صدیا علی آیا وقت ہویا کیا ہے لفظ میرے نہیں میرے دادا استادن بابا غلام علی لنگا فرمیندن مرار مرحبے تے وچ خیبر دلگ پہ مرحبے تے وچ خیبر دلگ پہ کلیا جاندار قلعے وچ فوج دلگ پہ کلیا جاندار قلعے وچ فوج دلگ پہ دل کا میرے ساجر ہزار وافر تیری خاطر صحابے لٹن بھج بھج علی لنگر چلائے ہوئے زندگی دراز اللہ تو آپ وسدہ رکھے آباد ہو میں پیادا 5 رجب کو وقت صبح دے بسم اللہ آج 29 رجب
میں پنجی رجب دا ذکر کیتے پنجی رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچالے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 بسم اللہ کراں زندگی دراز ہے یار موسم دی شاہ پیا پڑھدا بسم اللہ کراں زندگی دراز ہے میں نہ کراں بسم اللہ پنجی رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچالے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 بسم اللہ کراں 14 سال دے قیدی دا ذکر پیا کرنا بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 بابا میں نہ کراں کیا بات ہے بھائی میں نہ کراں صحیح زندگی دراز پنجی رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچالے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 زندگی دراز ہونے میں نہ کراں بابا میں نہ کراں کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 وقت صبح دے تے بغداد دے شہر وچالے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 بسم اللہ کراں بسم اللہ کراں پنجی رجب دی فجر ممبر دی قسم بزرگ پڑھدے رہندے آئے منڈی تجار مزدور سدائے نے ہائے ہائے کہندے واسطے سدائے نے جاندے وطن تے 18 دیا ہیں 19 پتر ہیں بسم اللہ کراں زندگی دراز ہو جا اللہ تک وسط رکھے آباد ہوئے دعا منگی کر شالا کئی تھی دا پیو نہ مرے بزرگ پڑھدے رہندے آن او میاں تو سونے نہیں لگدے جتھا دھیا روانیاں نہ ہوئے نا ممبر دی قسم دھیا 18 ہیں روانا لہ کوئی نہ بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں زندگی دراز ہوگی بسم اللہ کراں میں نہ کراں بسم اللہ کراں جاجا سائیں ایک روایت زندگی دراز ہوئی مدینے دا ایک وقت یا روایت چھڑندہ پیاں 8ویں امام رضا دے سلام تے آیا مفاتی چاو کے زیارت پڑی ہے صدا کیسا سلام علیکہ یا غریب الغربا غریب دا لفظ ہے رک گیا آدھے مولا تو کائنات دا امیر ہے ہائے ہائے 300 ایکڑ حرم ہی 36 سونے دے دروازے 8 بڑے سینن کون آدھے تو غریب ہے رات کو ستا امام زیارت کرائیے دیکھ کے آدھن کیویں غریب نہ ہوا میرا بابا جی توک پائی پہ بسم اللہ کراں بسم اللہ کراں کون آدھے میں امیر ہاں بسم اللہ کراں بسم اللہ آدھے میرا بابا جاتا کنال ستا پہ بسم اللہ کراں زندگی دراز ہوئی بسم اللہ کراں آدھے مولا میں سنی آئے علماء پڑھ دن
ذاکر پردن بغداد دا ایک لوہار مومن تیرے بابے دے زنجیر لہین منہ تے ماتم کر کے اٹھواں امام دے نروا کوشش تے بہو کی دیئے تھے لیکن لتھے کوئی نہیں بسم اللہ کراں زندگی دراز ہوئی میں نہ کروں بابا تائیں تا میں پیادا ہے وہ پجوی رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچالے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 کوئی رشتہ دار یا واقف ہوئے تے ہوندا آن کے میاد سنبھالے نتا باج کفان مزدوراں دے کر دے سو میا آدن کوئی مدینے دا وسدا